بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ، تہانوں پتہ ہے کہ اج بدھ دا دن ہے اور 4 تاریخ ہے۔ تے اج اسی انشاءاللہ فیر، کل نہیں فالسیاں نے آئے سی، لیکن اک دن چھڈ کے آئی دا فالسیاں نے، کیونکہ ریٹ پچھاں گے کہ فالسے the rate کی چلدا پیا، ٹھیک ہے نا؟ فالسے the rate پچھاں گے کہ فالسے دا کی ریٹ چلدا پیا، اور باقی ہور سودیاں دا وی کوشش کراں گے کہ کی ریٹ چل رہیا، ٹھیک ہے نا؟ 1000 روپے دھڑی، لیکن ایہہ جیہڑا نا 2-3 دن ہو گئے نیں، ایہو ہی ریٹ چل رہیا، 1000 روپے دھڑی، 900 روپے وی دھڑی دے رہے، ٹھیک ہے نا؟ اگے کوشش انشاءاللہ ہور سودیاں دی وی کراں گے۔ ایہہ چونسا پیا جی، تھوڑا جیہا ہے مٹھا، کہ ایڈا اچھا نہیں ہے، لیکن ایندا ریٹ پچھنے آں کہ چونسے دا کی ریٹ۔ بابا، کی ریٹ ہے چونسے دا؟ کنا کنے دا؟ کنا؟ 1600 روپیہ۔ ایہہ تھوڑا جیہا ہے وی مٹھا، ایڈا اچھا نہیں ہے۔ تے سہارنی؟ سہارنی 1300۔ تے جیہڑا سندھ والا اچھی پیا ہے؟ 1600۔ چنگا تاں بڑا ریٹ ہے، چنگے دا تاں بڑا ریٹ ہے۔ اوہدا تاں 2700-2800 روپیہ ریٹ ہے چنگے دا، سندھڑی دا۔ بابا، دسہری کی پتھرا گیا؟ نہیں، 2 نمبر ہے۔ اچھا، 2 نمبر ہے، ٹھیک ہو گیا جی۔ دیکھو جی، جیہڑا چنگا ہے نا، چنگا، اوندا ریٹ تاں ہے بڑا زبردست۔ اوندا ریٹ جیہڑا ہے نا، تقریباً 2700-2800 ہے، سندھڑی the rate ہے۔ جیہڑا دسہری ہیگا، دسہری وچ اس ٹائم دو ورائٹیاں آئیاں ہوئیاں، اک فارمی آیا ہویا کہ تے اک دوسرا جیہڑا نا عام دسہری۔ ہاں جی، نہیں نہیں، سوہنا ہے سر، سوہنا ہے، ایہدے چ کوئی، لیکن ریٹ وی پچھو نا کہ ریٹ کی کہہ نے؟ 1700۔ کنی، 10 کلو ہے وزن؟ 11 کلو۔ ہے نا؟ 11 کلو وزن ہو جائے۔ چلو، فیر تاں ٹھیک ہے۔ تے دسہری؟ دسہری 1500۔ سر، کنے کنے دی پیٹی جیہڑی لائی جے لال ہے؟ امب دی پیٹی جی بھائی جی، 1500 روپے۔ تھوڑا جیہا مٹھا ہے۔ ہاں جی۔ اینا چنگا نہیں ہے۔ چنگا جیہڑا نا 2200-2300 روپے دا ہے۔ ہاں۔ تے آلو بخارا؟ آلو بخارا ہے 400 روپے ڈبی، 350 دی ملدی۔ 350 دی۔ تے آڑو سر؟ آڑو 600 روپے دا۔ تن ٹائم آ کہ دو؟ ہاں جی، تن ٹائم آ۔ تن ٹائم آ۔ بابے نے تاں اج ویکھ موجاں نہیں لائیاں ہوئیاں۔ بابا، داری والا کنے دی دھڑی؟ 500 دی۔ تے اوہ جالی والا؟ کھان والا تے جالی والا، جالی والا تے داری والا دوویں ہی۔ ہاں، صحیح گل ہے۔ دیکھو جی، اج کل جیہڑا ہے نا پاکستان وچ وی جیہڑا ہے نا انگور جیہڑا نا زبردست آ رہیا ہے۔ پنجاب وچ وی، یعنی کہ پنجاب دا وی ہے۔ پنجاب دا جی، دیکھو۔ ماشاءاللہ، بہت اچھی۔ کیا بات۔ کنے دی پیٹی سر دے رہے؟ پیٹی یہ 500 روپے کی۔ 500 روپے دی پیٹی دے رہے۔ کیونکہ آہستہ آہستہ انشاءاللہ پنجاب وچ وی ایہہ چیزاں آن لگ پئیاں نیں۔ تھوڑا لے جا۔ ہاں، ایہہ گل تاں سچی ہے۔ خرمانی کنے کنے سر؟ سر، 750، 700، 750 دے۔ تھلے آ گیا ریٹ، یعنی کہ ریٹ تھلے آ گیا۔ ریٹ بہت نیچے آ گئے ہیں۔ چھوٹے بھائی، پنج ڈبے کنے دے نیں چیری دے؟ 2000 روپے دے۔ لیکن چیری اس ٹائم مہنگی ہے، 2000 روپے دے۔ جیہڑی چنگی چیری نا، اوہ مہنگی ہے۔ پتہ لگیا نا کدھر۔ ہاں جی۔ 28، 28، 50، 29، 29، 50، 3، 3:50، 31, 31:50, 32, 32:50۔ اللہ دی قسم، 2500۔ ببر شیر ملن گئی، ببر شیر ملن گئی۔ 4000، 25:50، 26:50، 27:50، 28:50، 29, 29:50, 3:50, 31, 31:50, 32, 32:50۔ لے 3200۔ حاجی صاحب، کنے دی دھڑی؟ 1000 روپے دی، 200 روپے کلو۔ واہ۔ تاں بابے دے آپے ہی کپڑے لاہونے۔ بابا، فارمی لے آندا جی؟ آہو، فارمی ہے نا، دوسرا عام تاں نہیں نا، دیسی تاں نہیں نا، ایہہ تاں فارمی۔ اچھا، ایہہ فارمی کی ریٹ ہے؟ ایہہ 1600 روپے جی۔ بابا، ویسے فارمی ایتکی آیا ہے، پچھلی واری تاں نہیں سی ایتکی۔ ہاں نا؟ تے ایہہ فارمی دا ذائقہ کیہو جیہا ہے؟ ذائقہ اپنا ہر چیز دا ہوندا اے، قلمی ساریاں ورائٹیاں اکو ای ہوندیاں نیں۔ ذائقہ اپنا اپنا ہوندا اے۔ میں اوہی کہہ رہیا نا کہ جیہڑا دیسی ہیگا سارنی، دسہری، اوہدا ذائقہ تاں تینوں پتہ بڑا کمال دا اے۔ ایہدا کیہو جیہا؟ تھوڑا معمولی فرق ہوندا اے ایہناں دے۔ اچھا، معمولی فرق ہے، یعنی کہ صرف 19-20 دا فرق ہے۔ تے ایہدا کی ریٹ ہے جیہڑی چنگا؟ ایہہ سندری 2000 دی اے، ایہہ 1000، 1000 روپے دی اے جس ویلے۔ اوہ ہے وی تاں چھوٹا نا، لیکن جیہڑا صحیح والا ہے نا، اوہ 2000 ہے۔ پتہ وی تاں لگنا نا 2000 دا۔ پتہ نہیں 13 کلو۔ کہ دو، تے ایہہ کنے دا ہے سارنی؟ ایہہ دسہری۔ 1600 روپے۔ ایہہ فارمی تاں 16 دا ہوندا۔ جے اگر دوسرا ہوندا تے 2000 دے وچ۔ 3000، 2500۔ سن لیو، 3000، 2500۔ ہیں؟ بابا ہن مال وی تاں چنگا رکھدا ہے نا۔ اوہ منڈا نہیں پڑھدا، اگے ای مال ویکھ لیا، ایتکی مال اوہنے وی سوہنا لیاندا ہے، ستھرا مال لیاندا۔ مال اک نمبر ہووے تے فیر ای وکدا ہے۔ ہاں۔ ایہہ 1000 روپے دا جیہڑا تھلے وی لاتے 1000 دا، ایہہ وی 1000 دا۔ تے اوہ ہین وی تے چھوٹا چھوٹا نا۔ یار چھوٹا، دام وی چھوٹا ہے، وزن 12-13 کلو ہے۔ ماشاءاللہ ویکھو، آڑو دا سیزن ہے نا، تے مزہ آندا نا۔ آڑو جتھے جتھے ویکھو آڑو پیا ہے نا، لیکن اوہ واقعی خوبصورت لگدا ہے، پتہ لگدا ہے کہ کوئی پھل پیا ہویا ہے۔ لیکن جدوں ہن سارے پھل آئے نا، تے فیر منڈی دیاں وی رونقاں دا پتہ لگدا ہے کہ منڈی وچ کوئی رونق ہے۔ سارے تن تن تہہ؟ جی۔ کنے کنے دی پیٹی جا رہی؟ پیٹی جے 700 روپے۔ 700 روپے دی تن تہواں، 5.5 کو کلو نکل آندا وزن۔ ہاں جی۔ 5، 5.5 کلو جیہڑا نا، ایہہ وزن نکل آندا ہے۔ ہر دکان اگے اس ٹائم جیہڑا نا، سب توں زیادہ لیکن جیہڑا اس ٹائم آئٹم ہے نا، اوہ سندھڑی ہے۔ کیونکہ سندھڑی دی بولی وی سنائی اسی، لیکن جیہڑا چنگا سندھڑی ہے نا، اوہدا ریٹ 2800، 2900، 3200، اس طریقے۔ جیہڑا نارمل ہیگا، اوہدا ریٹ جا رہیا اس ٹائم 1500، 1600، 1700، اس طریقے جا رہیا۔ تے جیہڑا دوسرے ہن، اوہ ہے نہیں ویسے اجے گھٹ، جدوں اوہ آن گے انشاءاللہ تے فیر اوہناں دے وی ریٹ تہاڈے سامنے آن کرن گے۔ ویکھو جی، ایہہ ہے کوئٹے دا آلو بخارا، ایہہ چٹا آلو بخارا، ٹھیک ہے نا؟ اک نویں آئٹم آئی ہے، میں تاں پہلی واری ویکھی ہے کہ نواں ہے آلو بخارا، کوئٹے دا آلو بخارا ہیگا، ٹھیک ہے نا؟ ایہہ سفید کلر دا ہوندا، ٹھیک ہے نا؟ لیکن ایہدا ریٹ we پچھاں گے اور ایہدا چیکنگ we کراں گے کہ ایہدا ریٹ کی ہے، ٹھیک ہے نا؟ تے اگے ایہناں کول امب تاں تہانوں پتہ ہے نا کہ ہر ورائٹی ہوندی، ٹھیک ہے نا؟ ہر ورائٹی ہوندی۔ حاجی صاحب، میں اک دانہ لیا جے۔ تے حاجی صاحب، ذرا ایہدا ریٹ تاں دسو، آلو بخارے دا ذرا ریٹ دسو۔ ایہہ چٹا آلو۔ 450 روپے دا کٹ۔ 450۔ ذائقہ ٹھیک ہے نا؟ ذائقہ بہت VIP۔ جیہڑا کھائے گا، لے کے جائے گا۔ میں اس گلی وچ آ گیا جس گلی وچ زیادہ سب توں چیری ہوندی یا پپیتا ہوندا ہے، لیکن اس ٹائم جیہڑے نا ساریاں آئٹماں اور ودھیا توں ودھیا آئٹماں، ٹھیک ہے نا، ساریاں آئٹماں لگیاں ہوئیاں۔ کیونکہ ریٹ تے تہانوں تقریباً اسی پچھ کے دس دتے نیں۔ ہر بندے دا اپنا اپنا ریٹ ہوندا، علیحدہ علیحدہ ریٹ ہوندا، کوئی ایہہ نہیں ہوندا کہ کسے دا اکو ریٹ ہوندا۔ منڈی مال وکدا، لاہور منڈی مال ہے۔ لاہور منڈی تے لاہور منڈی ہے جی، ایہدے تے کوئی شک نہیں۔ 1600 دے جی، پنج 1600۔ لاہور منڈی مال ہے۔ پنج 1600 دے، ٹھیک ہے نا؟ 30,000۔ ماشاءاللہ جی، دیکھو آلو بخارے جیہڑی ہے، اس ٹائم جڈا لوچا ہوندا نا، جڈا لوچا ہوندا نا، ایڈی ہیگی چیری۔ سر، چیری تاں پئی ہے۔ دل تاں خوش ہو جاندا نا ویکھ کے چیری نوں۔ اچھا، بڑی پیکنگ آ گئی ہے۔ حاجی صاحب، ایہہ کنے دے پنج؟ 2000۔ یعنی 400 روپے دا ڈبہ پیا، 400 روپے دا ڈبہ پیا۔ ایہدے وچ میرے خیال ہے تن چار ورائٹیاں نیں۔ جی، کئی کوالٹی ہوندی ہے۔ اچھا، کئی کوالٹی زیادہ ہن۔ دیکھو جی، اوہ کہہ رہے نیں کہ ایہدے توں زیادہ نیں کوالٹیاں، گھٹ توں گھٹ پر زیادہ ہی ہون گیاں۔ 1500 توں لے کے شروع ہوندی ہے، 2000 تک جا رہی ہے۔ جی جی سر جی۔ کلمہ پڑھو، بول سبحان اللہ۔ ایہہ فرانسی جے۔ اچھا اچھا، فرانس دے۔ چھوٹا سائز۔ ٹھیک ہے۔ ایہدا ریٹ کی فرانس دی؟ ایہدا ریٹ 1500، 1600، 1400 روپے۔ ایہہ پیور دیسی اک نمبر ہے والے۔ اوہ چیز چیک نہیں ہوندا، 2000 روپے ریٹ۔ ٹھیک ہے۔ ہے وی بڑی پیاری نا۔ اوہدے تے اکھ نہیں ٹکدی تے باقی چھڈ دے۔ گل تے ایہہ ہے نا۔ جیہڑی چیز تے اکھ نہیں ٹکدی، اوہدا ریٹ وی ہے، کیوں؟ ریٹ ہی ہے۔ ہاں، انشاءاللہ۔ دیکھو جی، اسی چہری دا تقریباً کھلی چہری جیہڑی نا، اوہ 600، 650، ایہو ہی ریٹ وکدی پئی۔ لیکن ایہہ تے کلو نہیں ملدا، ایہہ تے بس ملدے تے ڈبے ہی ملدے نیں، پورے ڈبے ہی ملدے نیں۔ اس لیے کہ چہری دا وی ریٹ تہاڈے کول جانا چاہیدا ہر تھوڑا تھوڑا۔ پالچے the rate جیہڑا نا، اوہ اس ٹائم 1000 روپے ہے۔ مہربانی کیتا کرو، لائک سبسکرائب ضرور کر دتا کرو، ویڈیو اچھی لگے تے شیئر وی کر دتا کرو، کیونکہ میں روزانہ دے ریٹ سننا ہے۔ اک جگہ دے نہیں، اک واری نہیں کہ مہینہ ناگا دے ریٹ ہوندے۔ کوشش کری دی سارے سودیاں دے جیہڑے نا ریٹ تہاڈے کول پہنچدے رہن۔ ایہہ چنگے سندھڑی دا بس مہربانی ریٹ دس دیو، چنگے سندھڑی دا۔ بابا جی۔ ریٹ جی 2200-2300 روپے۔ 2200-2300 روپیہ، ویکھو جی۔ تے ریٹ لسٹ تے جیہڑا اج the rate آیا نا، میں تہانوں دساں نا کہ مریدکے والی جیہڑی ریٹ لسٹ ہے نا، اوندا ریٹ 270 روپے آیا ہے۔ چلو۔ او لے ویکھ۔ حاجی اگلے 1 منٹ نہیں اڈیکا ہے۔ ہیں؟ رکھو جی، چنگی دھڑی رکھو۔ پہلی دھڑی حاجی صاحب۔ 600 روپیہ، 120 روپے کلو۔ 120 روپے کلو۔ 600، چھ، ہاں بھائی۔ 600، باہر گرمی وکدا نہیں، اندر گرمی وکدا نہیں۔ اچھا جی، اک بندے نے نا اعتراض کیتا ہے کہ جیہڑا نا 200 روپیہ ریٹ ہیگا ریٹ لسٹ the, لیکن جدوں ریٹ لسٹ تے ویکھیا ہے نا ریٹ، تے اوتھے آیا 270 روپے ریٹ۔ ٹھیک ہے، فیر گاہک وی اعتراض کسے کسے وقت کر جاندا ہے۔ ہاں جی۔ 270، لیکن اوہ مریدکیاں دی ہیگی سی ریٹ لسٹ، ایہہ نہیں میں ویکھی اجے، لیکن جے اگر اوتھے وی ہے نا، ایہو ہی ریٹ ہے نا، گل تے ایہہ نا۔ 600، 600، 600، 600۔ لو جی، 600 دی وک گئی جی، 120 روپے کلو پے گیا۔ بابا آ جاؤ۔ کی ریٹ سر، کی ریٹ، کی ریٹ؟ 850 چل رہیا جی۔ 850۔ اچھا، اک پہلی گڈی نے 1000 روپیہ دسیا، ایتھے 850 دسیا نے۔ اوہ صحیح نہیں، جو وڈا چل رہیا اوہ ہے وے۔ اچھا، تقریباً 850 روپیہ ہو گیا۔ دسن وچ تے ویچن وچ فرق ہوندا۔ ایہہ گل صحیح ہے، ایہہ گل صحیح ہے، حقیقت کیتی۔ 850۔ پاکستان دے وچ دیکھو نا، اجے صرف انہاں سیمپل لا کے رکھے نیں کہ گاہک آ کے چیک کرے، گاہک مطمئن ہووے اس چیز تے کہ ہاں بھئی چیز چنگی ہے اور اسی خرید لئیے۔ ایہو ہی اصول ہوندا ہے کہ پہلے سیمپل لا کے رکھن گے، گاہک آ کے ویکھے گا، گاہک مطمئن ہوئے گا، فیر آ کے جیہڑا نا انہاں نے چیزاں خریدنیاں۔ دیکھو، کارٹن نوں کھول کے دکھا رہے نیں۔ گاہک نے اعتراض کیتا ہے اور گاہک نے اعتراض کیتا، کارٹن کھول کے دکھا رہے نیں کہ دیکھو۔ نہیں، میں کہندا پیا۔ پورا ڈبہ پورا لگنا ہی ہے شیر۔ اچھا، پیار محبت والی گل ہے یار۔ صاف نیں بالکل، کوئی نشان نہیں، کوئی کجھ نہیں۔ انہیں ٹائم چیک کرو۔ دیکھو ذرا۔ کجھ ہوندے 700 وی دیندا۔ یار، ایہہ تے بی بی صاف ہیگے نیں، کوئی نشان نہیں، کوئی کجھ نہیں۔ جا کے انٹرویو کرو نا۔ ایسا آلو بھارا ہونا۔ دیسی ہے؟ بھائی صاحب، دیکھو جی، دیسی آلو بخارا، ٹھیک ہے نا؟ ایہنوں کہندے نیں آلو بخارا، ٹھیک ہے؟ ایہہ خالص دیسی ہے، ایہنوں دیسی کہندے نیں نا۔ حالانکہ جیہڑا فارمی ہے نا، اوہدے نال وی ایہہ زیادہ موٹا ہے، لیکن ہے دیسی، کیونکہ جیہڑا دیسی ہوندا نا، ایہہ بالکل زیادہ کالا شاہ نہیں ہوندا۔ دیسی دا کمال ہیگا کہ زیادہ کالا شاہ نہیں ہوندا، لیکن ایندا کمال ایہہ ہی ہے کہ دیکھو کیسا ہے۔ ایہہ کڈا کڈا آندا ہے؟ کنے کنے دی پیٹی؟ 500-500 دی۔ 500-500، ایہہ 1000-1000۔ بابا، کھجور the rate ودھیا ہے کہ بس اجے اوتھے ہی کھڑا ہے؟ اچھا، اوہی چل رہیا۔ چلو، اللہ سوہنا خیر کرے۔ بازار تسی کہندے 200 روپے کلو لاؤ، 200 روپے کلو ہوئے گا، 300 روپے کلو۔ برانڈ لگا کہ نہیں لگا؟ سر جی، ویکھو نا، اسی ایہہ خود وی ٹرنے آں نا، لیکن جیہڑا چنگا مال، اوہدا ریٹ تاں ہے چنگا۔ اوہ 2800، 2900، 3000 توں گھٹ نہیں ہے، ایہہ گل پکی ہے۔ ریٹ لسٹ چیک کریو جی ساڈے مریدکے دی۔ ریٹ لسٹ تے کی آیا ہے؟ کی آیا؟ کی آیا سر جی ریٹ لسٹ؟ صحیح آیا، ماڑا نہیں آیا۔ 270 روپے۔ ہاں جی، صحیح آیا۔ ریٹ لسٹ تے صحیح آیا سر ریٹ۔ ماڑا نہیں آیا کہ ماڑا کہو نا کہ ماڑا آیا ریٹ۔ ہاں، ذرا گیس ماریا سی، لگیا نہیں، لیکن 270 آیا سر جی۔ امب برانڈ برانڈ ہی ہے نا۔ ہاں، ایہہ گل۔ چھانٹا تے 200 وکنیاں نیں۔ جیہڑا اک نمبر امب ہے، اوہ تے نہیں 200 وک سکدا۔ ہاں، نہیں، نہیں، اوہ نہیں ہو سکدا، ایہہ نہیں ہو سکدا۔ دیکھو جی، ایتھے وکدیاں نیں دھڑیاں، ٹھیک ہے نا، دھڑیاں والی سائیڈ تے کوشش کری دی ہے۔ دیسی آلو بخارا آیا جی۔ جی، میں ویکھ رہیا بھئی ایہہ تاں جیہڑا ہیگا فارمی، اوہدے توں وی وڈا وڈا موٹا ہے۔ ایہہ فارمی نہیں ہے، اصل دیسی۔ نہیں، میں کہیا فارمی توں وی بڑا زبردست ہیگا ایہہ۔ اوہ بیوٹی ہے، اوہدا ذائقہ نہیں، ایہدا تاں بہت اچھا ذائقہ ہے۔ ایہہ پائی دا۔ ماشاءاللہ جی، آلو بخارے دی بوری تسی ویکھ لو۔ 7 بھائی۔ 7.25۔ 7.5۔ 7.25، 7.5۔ بول شیر، بول، بول، بول بھائی، ماشاءاللہ بھائی۔ 7.5۔ 7.5۔ کیا بات۔ اے عید دے تحفے، عید دے تحفے، عید دے تحفے۔ اے سدا بہار۔ 7.5، 7.75، 7.75 جی، 7.75۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ 7.75، چھ بنڈل بھائی۔ ہو گئے، ہو گئے، ہو گئے۔ بول شیر، بول، بول، بول۔ ادھر تاں ویکھ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آہ منڈا فیمس ہو گیا اج توں بعد۔